چل جا ہن۔ ہاں۔ ہن ایداں دا کم مڑ کے نہ کریں، اچھا؟ یونیورسٹی وغیرہ دیاں تے ہور جیہڑیاں اوہ توں پہلاں پڑھدا رہیا، نوویں دیاں، 12ویں دیاں، ایداں۔ اوہ سارا ڈھگ لائی پیا۔ اک رجسٹر ہور آ، اوہدے تے لکھے ہونے نمبر، جیہڑے منڈے میرے نال پڑھدے رہے نا اوتھے یونیورسٹی چ، اوہناں ساریاں دے نمبر اوہدے تے لکھے ہوئے سی پوری کلاس دے۔ آہ پچھے لکھیا، مختلف جانوراں دی مدت حمل، گائیں دی 9 مہینے آ، مجھ دی 10 تے۔ اچھا، جیہڑے لوک اس طرح کاروبار کردے نا چھوٹا موٹا پھیری والا، بڑا اوکھا کم آ یار، اس طرح پھیر پھیر کے نا۔ السلام علیکم، کی حال چال اے جی تہاڈا؟ امید کردا ہاں سارے ٹھیک ٹھاک ہووگے۔ اللہ تعالیٰ دے فضل تے کرم دے نال شروع کردے ہاں اج دا ولاگ۔ پرسوں نال عین پئی سیگی تے کل دا پورا دن سورج کوئی نئیں نکلیا، ہلکی پھلکی بارش ہوندی رہی اے۔ اوہدے نال جیہڑا ٹمپریچر 25 تے سیگا تقریباً۔ ہن اج سورج نکلیا نا تے صبح صبح دھپ اینی چنگی لگن ڈئی بئی نا بندہ کہندا دھپے بیٹھا رہوے، پر زیادہ دیر نئیں بہنا ہیگا۔ جداں سورج نکلن ڈیا وا نا، مینوں تے لگدا مربے پٹھے وڈھدے وڈھدے نا چنگی ایہنے گرمی مچا دینی آ۔ چلدے آں ہن مربے، نالے جا کے دیکھدے آں جے موگھا بند ہویا تے پانی موڑاں گے جا کے، جے پانی چلدا ہویا کسے دی، کیونکہ واری کسے ہور دی آ، ساڈی واری راتیں لنگھ گئی آ۔ اسیں ایسے چ رہے آں بئی موگھا صبح بند ہوئے گا، جا کے پانی لا لاں گے۔ ہن جاواں گے، فیر پتہ لگے گا کی بندا اوتھے۔ جے تسیں ساڈے چینل تے نویں آئے ہو، ساڈے چینل نوں سبسکرائب کریو تے بیل آئیکن نوں ضرور پریس کریو تاں ساڈی آؤن والی ویڈیو تہاڈے کول پہنچدی رہوے۔ تے ویڈیو نوں لائک تے کمنٹ کر کے دسیو تہانوں ساڈا ولاگ کداں دا لگیا۔ اسمان نا اج بڑا صاف ہویا پیا، اکا صاف ستھرا۔ موٹر سائیکل ساڈا کھڑا باہر تیار۔ نالے چ پانی ہے کوئی نئیں گا، مطلب گل دا موگھا بند ای آ۔ سڑکاں تے پانی ہجے وی کھڑا۔ موگھا وی بند آ تے نہر وی سمجھو بند ای آ، حد توں زیادہ تھلے گئی ہوئی اے۔ پانی موڑ وی لیا نا تے دیہاڑی ضائع کرن والی گل آ۔ آہ گٹو دتا ہویا کسے نوں موگھے وچ، پانی جانا ماڑا ماڑا۔ اسیں آہ کھڑا موگھا۔ چلیے فیر واپس۔ پانی اسیں موڑ تے لینا سی، پر ساڈا جیہڑا موگھا نا اوہ واہوا اچا لگیا ہویا، پانی بڑا تھوڑا آندا اگے ایہدے وچ، تے جدوں نہر ڈاؤن ہو جاندی فیر تے اکا ای نئیں آندا ہیگا۔ ہن پٹھے شٹھے وڈھدے آں تے چپ کر کے چلدے آں گھر۔ اچھا، اج نا کافی عرصے بعد کوئل نظر آئی اے تے آواز وی بڑے عرصے بعد سنی اے ایہدی۔ کیہڑی شے دی بوتل چھکی آ اج؟ ہیں؟ بوتل کیہڑی شے دی پھڑی پھرنا؟ دیکھ لے یار۔ اورے تے آ۔ برائیاں نے وی گھاٹا چک لیا۔ کی ہویا کی آ؟ کل ہویا ایداں۔ ہاں۔ کل ایہہ آیا نا دلیا لین۔ اچھا۔ کہندا بئی میں دلیا دے۔ اچھا۔ میں کہیا دلیا؟ میں اودوں پھینک کے گیا تھا۔ اچھا۔ میں کہیا بھئی تیں میں لا رہیا داء۔ کہندا نہیں، میں داء نہیں لا رہیا۔ میں کہیا میں ثابت کر تینوں داء لانا پیا فیر۔ اچھا۔ میں ٹھیک، توں ثابت کر دے، میں تینوں بوتل پلاؤں گا۔ ٹھیک۔ کیونکہ میں ایہنوں ایہہ گل میں بوتل والی کہی کوئی نہیں، پرسوں لایا نہیں۔ ہاں۔ کیمرہ۔ ہاں، ہاں۔ میں ریکارڈنگ کڈھی۔ اچھا۔ ایہہ کہندے پئے ایہدا بھرا آ کے دلیا چک کے لے گیا اتھے۔ اچھا۔ میں کہیا بھئی تیں میں داء لا رہے سی، تیں میں دلیا فیر ہور منگ رہے۔ اچھا، اچھا۔ میرا بھائی لے گیا دلیا۔ اوہ ایہدے بوتل پے گئی اے۔ ٹھیک۔ ایویں پیٹی مار۔ میں کہیا بڑا جگہ کیتا کیمرہ۔ میں کہیا اس نے پیسے پورے ہونے اس کے۔ کیمرے نال پیسے، کیمرے دے پیسے تے پورے ہو گئے فیر کے۔ ہاں، ہو گئے۔ توں چنگا کم شروع کیتا اے اوئے۔ ایہہ بڑا ہی نظام اے۔ ہیں؟ ڈبل پیسے کمان لگ گئے۔ تسیں چنگا کم شروع کیتا اے والا۔ ہیں؟ تسیں چنگا کم شروع کیتا۔ اسیں جیہڑا کیتا سی، ایہناں نے ڈبل کر لیا۔ ایہہ جو تیرے تک بوتل کوئی وڈی پانی چاہیدی سی۔ اوہ بس یار۔ چھڈ دتا ایہنے تینوں۔ تاں ہوندا نا، اوہ منڈے نوں کہندا بئی نا، جدوں میں تیرے جیڈا سیگا نا، میں 10 روپیاں چ نا سارا سودا لیاندا سیگا۔ اوہ کہندا ہن آپاں اوہ دور مک گیا، ہن کیمرے لگ گئے آ۔ ایہدا حساب بڑھیا اوہی۔ ایہدا کم تے اوہی کرنا سی، پر بچ گیا ایہہ۔ چل جا ہن۔ ہاں۔ ہن ایداں دا کم مڑ کے نہ کریں، اچھا؟ بغیر تے ویڈیو نہیں چاڑھی۔ اسد کول آئے آں چکی تے اسیں تیل چکن واسطے سروں دا۔ آہ سروں دی کھل آ، ہجے گرم ای پئی آ، اج ای کڈھیا مینوں لگدا تیل ایہنے۔ آہ کی لئی بیٹھا؟ کتاباں۔ کیہدیاں؟ تہاڈیاں وا۔ شاباش، تیریاں اپنیاں مک گئیاں؟ میریاں کڈھ لئیاں توں۔ اج ہی۔ ایہہ کداں کڈھی بیٹھا؟ میرا نام لکھیا ہویا راشد شہزاد۔ بائیولوجی۔ ایہہ ہیگی نوویں دی۔ آہ کی ہے؟ اچھا، ایہہ اوہ جہازاں والیاں۔ تے میتھ دی کاپی۔ ایہہ کنویں دی آ؟ قومی ترانہ لکھیا ہویا۔ ایہہ میری نہیں لگدی مینوں۔ ایہہ میرا چاچا اسد دی ہے۔ اج میں دس رہا ہوں۔ ایہہ بلال دی ہے، ہاں۔ میری نہیں ہے۔ اوہدی ہے۔ اک ہور کی چیز ہے؟ تدریس اسلامیات۔ آہ پیٹر دی کتاب ہے، پیٹر لیا سی نا آپاں گیم والا، ایہہ اوہدی کتاب آ نال ساری، چلانا کداں تے دیکھ بھال ساری اوہدی۔ جیہڑا لگیا نا چکی تے پیٹر لگیا، چاچا اسد ہوراں کول، ایہہ والا، آہ ہی پیٹر والا۔ ایہہ روزنامہ کیہڑا وا؟ زراعت دا۔ گندم، زراعت نامہ۔ اوہ تھلے ڈنگراں دے اوہ پئے۔ سیمن دی بک۔ رجسٹری۔ آہ اودوں دی جدوں میں اوہ کردا سیگا، AI technician the course. ایہدے وچ میرے دوستاں the number ہے۔ وچ ہونا نہیں۔ اک ہور وی سیگا رجسٹر دے نال۔ گلابی شیٹ چڑھی ہوئی سی، ہے نا؟ نہیں، شیٹ نہیں چڑھی سی۔ اوہ سیگا ورچوئل یونیورسٹی۔ اوہ پتا نہیں، دیکھیا میں، لبھیا ہی کوئی نہیں۔ نہیں، ایہدے وچ نہیں ہے نمبر، دوسرے رجسٹر وچ نمبر۔ پہلوں میں گیا سیگا چکی تے تیل چکن واسطے۔ اوہ تیل چک کے گھر آیا تے ہادی آ کے نا کتاباں کھولی بیٹھا، شاپر کوئی لے کے نا وڈا سارا۔ میں کہیا پتا نہیں کیہڑیاں، اوہ میریاں ہی سیگیاں۔ اوہ یونیورسٹی وغیرہ دیاں تے ہور جیہڑیاں اوہ توں پہلوں پڑھدا رہیا، نوویں دیاں، 12ویں دیاں ایداں۔ اوہ سارا ڈھگ لائی پیا۔ اک رجسٹر ہور آ، اوہدے تے لکھے ہونے نمبر، جیہڑے منڈے میرے نال پڑھدے رہے نا اوتھے یونیورسٹی چ، اوہناں ساریاں دے نمبر اوہدے تے لکھے ہوئے سی پوری کلاس دے۔ اوہ ہن لبھاں گے، وچ ہونا وا اوتھے۔ اوہ رابطہ ہی کوئی نہیں کردا، بس اک منڈے نال رابطہ ہے میرا، یا اک دو ہور آ جنہاں نال کدی کدار ہو جاندا وا۔ اک ہے منڈا شاہمیر، اوہدے نال ہو جاندا زیادہ تر رابطہ، باقی کوئی نہیں ہوندا کسے نال وی۔ آہ رجسٹر آ میرا، سارا کچھ ایتھے لکھیا ہویا نا۔ آہ جانوراں دے حمل تے اثر انداز ہون والے عوامل۔ تے آہ پچھے لکھیا مختلف جانوراں دی مدت حمل، گائیں دی 9 مہینے آ، مجھ دی 10 تے گھوڑی دی ہیگی آ جی 11 مہینے، اونٹنی 12، بھیڈ جیہڑی آ 9 مہینے۔ تے اس توں بعد بکری 5 توں 6 مہینے، کتی جیہڑی آ 60 توں 63 دن، بلی 55 توں 65 دن، ہتھنی ہیگی آ جی 22 مہینے، زرافے دی کوئی نہیں لکھی ہوئی، خرگوشنی 21 توں 25 دن، کھوتی جیہڑی اوہ 11 مہینے، گاں جیہڑی آ اوہ دن دے وچ 20 منٹ سوندی آ، 14 گھنٹے چگالی کردی آ، 6 گھنٹے کھاندی آ تے اوسط 125 توں 150 لیٹر پانی پیندی آ۔ ہور وی بہت ساریاں چیزاں ہیگیاں۔ ایہہ تاں رجسٹر چھوٹا، دوجا رجسٹر جیہڑا نا وڈا وا۔ ایہہ تھوڑا جیہا لکھیا ہویا، اوہ زیادہ لکھیا ہویا اوہ والا۔ آہ لکھیا ہویا ساڈا یونیورسٹی ایڈریس، آہ ڈاکٹر سی جیہڑا سانوں پڑھاؤندا سی اوہدا، تے آہ یوواس آؤٹ فال روڈ لاہور، اوہناں the number شمبر لکھیا ہویا نال۔ ایداں پرانیاں کاپیاں یا کتاباں وغیرہ لبھدیاں نیں اوتھے، فیر جیہڑے کلاس فیلو ہوندے آ، اس ٹائم دے اوہناں دے نمبر شمبر لکھے ہوئے ہیگے آ۔ 10ویں تائیں تے ساڈے کول موبائل شوبائل ہے ہی کوئی نہیں سیگا، اودوں تاں نمبر شمبر والی گل ہی کوئی نہیں سیگی۔ 11ویں 12ویں چ ہیگا سیگا، مڑ کے اگے فیر جدوں یونیورسٹی گئے فیر اوتھے وی ہیگا سیگا۔ تے بعد وچ ہیگا سی موبائل۔ نمبر میرا شروع توں ایہی چلدا آندا جیہڑا ہن چلدا پیا، ایہی نمبر میرا شروع توں ہن تک چلدا آندا۔ نمبر نہیں میں چینج کیتا، وی کوئی کہوے نمبر چینج کر گیا تاں ساڈا رابطہ نہیں ہویا ہیگا۔ ایداں دیاں پرانیاں شیواں دیکھ کے نا تے بڑا دل نوں نا اک سکون جیہا ملدا وی چیزاں اس طرح جیہڑیاں نا سانبھ کے رکھنیاں چاہیدیاں بندے نوں۔ اصل چ نا اج ہے جمعے دا دن۔ جمعے والے دن فیر باقی کم تے گھٹ ہوندے آ تے فیر جیہڑے گھر دے کم شم جیہڑے رہ ہوندے نا پورے ہفتے دے، اوہ سارے فیر کرنے پیندے آ۔ آہ لو جی، صابن وی رکھ تا۔ جیہڑے دوست بھرا مچھی خرید رہے نیں، ایہناں کول پچھ کے تسلی کر کے لے کے جاؤ۔ اللہ دی مہربانی دے نال، ایہدے نال دے صاف ستھری مچھی دا پنیر۔ محمد، مچھلی لینی؟ مچھلی، اوہ بھائی ویچدا پھردا۔ اوہ ایہنوں گیا، ایدھر نوں گیا۔ ہیں؟ اینی گرمی، مچھلی تیرے کول کھا ہونی ہے سی؟ نہیں کھا ہونی۔ کھانی آ۔ گرمی ہے بہت زیادہ تے بھائی مچھلی ویچدا پھردا۔ اینی گرمی چ بھلا کھا ہونی مچھلی؟ اوہ وی فیر دریا سندھ دی تازہ مچھلی۔ محمد، شامی توں مچھلی نہیں لئی نا فیر بھائی کولوں، ہے نا؟ شامی لؤں گا نا۔ ہاں، لؤں گا نا۔ جدوں پوریاں چھٹیاں ہو گئیاں نا، اودوں مچھلی لینی۔ اچھا، جے چھٹی ہون گی فیر لے آئیں گا؟ اوہ شامی نا بھائی پھردا رہیا پورے پنڈ چ۔ اصل چ گرمی آ نا، اوہ شامی کھڑا سی دکان تے، دسدا پیا سی، کہندا وی نا مچھلی اج میرے نال کوئی نہیں وکی، پنڈ وچ کسے نے وی نہیں لئی۔ اچھا، جیہڑے لوک اس طرح کاروبار کردے نا چھوٹا موٹا پھیری والا، بڑا اوکھا کم آ یار، اس طرح پھیر پھیر کے نا چیزاں ویچنیاں۔ پہلاں سائیکل تے ویچدے سیگے، سائیکل والے ہجے وی ہیگے کئی وچ، فیر کئی موٹر سائیکلاں تے ویچدے آ، پٹرول وی ساڑدے آ، دیہاڑی وی بھندے آ اپنے وچارے۔ کم بڑا اوکھا یار ویسے نا۔ ساڈا اج دا ولاگ اینا ہی سی، تہانوں کداں دا لگیا کمنٹ وچ ضرور دسیو۔ دعاواں یاد رکھیو۔ اللہ حافظ۔ اللہ حافظ کر دے محمد۔ اللہ حافظ۔